بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ قال النبی صلی اللہ علیہ وسلم الحسن والحسین شباب اہل الجنہ۔ پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں، کئی کلر تے کئی ڈیزائن۔ پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں تے کئی کلر تے کئی ڈیزائن۔ دو پھل جگ تے ایسے نے جڑے میرے نبی دے دل دا چین۔ ایک پھول دا نام حسن یارو تے دوجے پھول دا نام حسین رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرات، ہر قسم دی حمد و ثنا، تعریفات، کبریائی، بڑھائی، یکتائی، تنہائی، وحدانیت، الوہیت، ساری کائنات دے بادشاہ، شہنشاہ، دستگیر، علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، واللہ المستعان علی ما تصفون دی ذات واسطے خاص درود و سلام امام کائنات، امام اعظم، مرشد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے، صاحبوں، ساتھیوں اور میرے عزیز بھائیوں، قابل احترام معززات، پردے میں بیٹھنے والی اسلامی روحانی میری ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے، جس مالک نے اس پرفتن دور اندر اللہ پاک نے اپنے گھر اندر آؤن دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ ساڈا سب دا آؤنا، بیٹھنا، سننا، سنانا خالصتاً اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ حضرات، آج دا ای خطبہ جمعۃ المبارک، جو کہ میں پچھلے جمعے دے اندر بھی دس چکیا، جڑا محرم الحرام دا مہینہ ہے، اس مہینے دے اندر بہت زیادہ اسلامی یاداں اور حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دی آج شہادت دا دن ہے۔ یکم محرم والے دن حضرت عمر اس دنیا تو تشریف لے گئے، اور اے جڑا مہینہ ہے، اس مہینے دے اندر ایک بہت بڑی شہادت ہے۔ نواسہ رسول، جگر گوشہ بطول، حضرت علی دے دل دا چین، سیدہ فاطمہ دے دل دا قرار، حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت دا دن بھی اس مہینے دے اندر 10 محرم نو حضرت امام حسین نو شہید کیتا گیا۔ حضرات، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ بھی عظمت والے نے، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گھر والے، اہل بیت والے، اے عظمت اور شان مقام والے نے۔ کئی اختلافات حضرت صحابہ دے اندر اور اہل بیت دے اندر کئی لوگ بیان کر دینے کہ صحابہ دی اہل بیت نال محبت کوئی نہیں، صحابہ دا حسن و حسین نال پیار کوئی نہیں، حسن حسین دا صحابہ نال محبت کوئی نہیں۔ حضرات، ایک پھول دا ذکر کیتا جائے، اے عظمت والے اور شان والے نظر آؤندے نے۔ میں ایک جنتی شہزادے دا
ذکر کرنا چاہنا. ایک دا نام حسن ہے تے دوجے دا نام حضرت حسین ہے رضی اللہ تعالی عنہ. بڑی محبت نال سننا. حضرت حسن رضی اللہ تعالی عنہ 3 ہجری دے اندر اے پیدا ہوئے نے. 15 رمضان المبارک دا دن ہے. حضرت حسن دی ولادت دا دن ہے اور حضرت حسن رضی اللہ تعالی عنہ جنہ دے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم محبت کر دے. حضرت حسین انہاں نال نبی پاک علیہ السلام دا پیار بڑی محبت نال. اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر حضرت حسن رضی اللہ تعالی عنہ دی سیرت اور انہاں دی شہادت دا ذکر ہوئے گا. انہاں دی وفات دا ذکر بڑی محبت نال. میری دعا ہے اللہ میں جو کچھ بیان کراں اللہ سن سنا کے اللہ عمل دی توفیق عطا فرمائے. محبت نال اللہ تعالیٰ دا قرآن سننا تاکہ توڑے دلان دے اندر اور زیادہ اہل بیت دی محبت ہو جائے. اہل بیت دا جڑا منکر ہے مسلمان نہیں ہو سکتا. جدی محبت اہل بیت نال لے میرے نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ جڑا میرے آل بیت نال محبت کرے اونا نال تسی محبت فرمانا. بڑی محبت نال سننا قرآن اللہ دا. عزیزان من میرے مسلمان میرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ نے سینے تے قرآن نازل فرمایا. آنکھیا سونیا اپنی زبان نبوت جو اعلان فرمایا جے اعلان خداوندی سنیا جے فرمایا انما یرید اللہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. فرمایا اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے سینے تے کائنات دے بادشاہ نے قرآن نازل فرمایا. آکھیا سونیا جڑے تیرے گھر والے نے اسا انہاں نو پاک کر دیتا وے غلاماں تو پاک کر دیتا وے. اہل البیت اہل البیت اہل البیت تیرے گھر والیاں نو عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. فرمایا اللہ دے رسول تواڈے گھر والیاں پاک کر دیتا وے. میرے ابیرا اللہ تعالیٰ نے ساری دنیا نو اے حکم دیتا وے گناہاں دے نیڑے نہ جایا جے اور برائیاں دے نیڑے نہ جایا جے. اور جدوں واریاں آمینہ دے لال دے گھر دیاں آیاں اللہ تعالیٰ نے گناہاں نو آکھیا میرے محمد دے ویڑے نہ جایا جے صلی اللہ علیہ وسلم. اور لوگوں توجہ کرنا دارا نبی پاک دا اہل بیت گھر والے سارے عظمت والے نے. میں ایک شہزادے دا ذکر کرنا چاہنا. اور لوگوں انہوں دنیا حسن کہیں دیئے رضی اللہ تعالی عنہ. اور لوگوں ایک کون حسن ہے جدے بارے میرے آقا نے آکھیا اور جدے بارے میرے مرشد پاک فرمان دینے فرمایا حسن جیڑا وے جدے بارے میرے آقا فرمان دینے اللہ جیڑا میرے حسن نال محبت کرے اللہ تسی انہاں نال محبت فرمانا. میرے امیرہ میرے آقا علیہ السلام نا ایک دن حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ میرے نبی دی تلاش اندر نکلے نے. لب دیاں میرے نبی سیدہ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ دے گھر دے اندر حضرت عبداللہ دروازہ کھڑکایا تے ویکھیا نبی پاک علیہ السلام دے انہاں کندیاں تے حضرت حسن بیٹھے ہوئے نے. اور لوگوں اگلے
جمعے دے اندر میں حضرت امام حسین دا ذکر بھی کرانگا حضرت حسن بیٹھے ہوئے نے تے میرے نبی علیہ السلام دا غلام بولے آؤ حضرت عبداللہ بن عباس کہیں دینے اللہ دے پیغمبر سواری بڑی سونی ہے سواری بڑی سونی ہے آقا فرمان دینے عبداللہ سواری سونی ہے تے میرا سوار بھی بڑا سونا میں اے سوار کون ہے حضرت حسن رضی اللہ تعالی عنہ اور لوگوں میرے پاک پیغمبر علیہ السلام دے اس جان شارنل اور صحابہ بھی محبت کریا کر دے جن صحابہ بھی پیار کریا کر دے جن اور جدے بارے میرے آقا نے آنکھے آوے میرے کملی والے مرشد اکثر فرمایا کر دے جن فرمایا جڑا حسن اے میرا بیٹا سردار حسن سردار اے دو بہت بڑیاں گروہاں دے اندر صلح کروائے گا میرے ابیرہ میرے پاک پیغمبر علیہ السلام دا اے فرمانے آقا فرمان دینے میرا پتر سید تے اے سردار دو گروہاں دے اندر اے بڑیاں بڑیاں جماعتاں دے اندر صلح کروائے گا اللہ پاک نے حضرت حسن دے کولو ایک عملے آوے اے بڑا بڑا فتنہ جمع ہو گیا نا تے حضرت حسن نے میرے ابیرہ حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ میرے ابیرہ جدوں صحابہ آپس دے اندر بکھرے حضرت حسن نے صلح کروائی بخاری دی روایت آقا علیہ السلام فرمان دینے اللہ حسن دے کولوں بڑا کام لوے گا اور لوگوں جڑے لوگ کہیں دینے صحابہ حسن حسین المحبت نہیں شن کر دے حضرت ابو بکر دے بارے میں تے پڑھے آوے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے بارے ایک کہن والے نے آکھیا ایک دن میں بکھیا حضرت علی رضی اللہ تعالی عنہ جو سفر کر رہے نے تے نال ابو بکر سسر مصطفیٰ سفر کر رہے نے اور لوگوں توجہ اہل بیت نل صحابہ محبت کریا کر دیشن صحابہ دا پیار اہل بیت نل فرمایا حضرت علی سجے پاشے نے حضرت ابو بکر سفر کر رہے نے تے وکھیا حضرت ابو بکر نے حضرت حسن نو اپنے کندیاں تے اٹھایا ہویا وے میرے ابیرہ ابو بکر دی محبت حضرت حسن رضی اللہ تعالی عنہ دے نالے میرے ابیرہ حضرت عمر دے بارے اور جدے بارے کالیاں زبانہ والے عمر تے بڑے بڑے اعتراض کر دینے اور لوگوں حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے بارے میرے ابیرہ فرمایا ایک دن ایسا آیا جنگ بدر دے اندر اور جدوں صحابہ نے مار کا لڑے آوے حضرت حسن رضی اللہ تعالی عنہ جنگ بدر دے اندر موجود کوئی نہیں میرے ابیرہ حضرت حسن رضی اللہ تعالی عنہ دینا موجودگی کوئی نہیں لڑے بھی کوئی نہیں اور لیکن جدوں فتح ہوئی حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے جتنا حصہ بدر دے اندر اور جنہ وظیفہ شامل ہون والے انہوں دیتا اونا وظیفہ 5000 درہم حسن شامل بھی نہیں ہوئے حضرت حسن نو دیتا وے رضی اللہ تعالی عنہ اور لوگوں عمر بھی محبت کر دینے حضرت حسن رضی اللہ تعالی عنہ دینال اور صحابہ سارے محبت کرنے والے توجہ کرنا درہ محبت نال سنیا نے سسر ہے نبی دا دماد علی دا سسر ہے نبی دا علی دا دماد ہے سسر ہے نبی دا علی دا دماد ہے عمر زندہ باد ہے عمر زندہ باد ہے سسر ہے نبی دا
علی دا دماد ہے عمر زندہ باد ہے عمر زندہ باد ہے عمر اہل بیت دی اکھیاں دا تارا خادم نبی دا گرانا ہے سارا خادم نبی دا گرانا ہے سارا خدا دی پسند ہے خدا دی پسند ہے نبی دی مراد ہے عمر زندہ باد ہے عمر زندہ باد ہے سسر ہے نبی دا علی دا دماد ہے عمر زندہ باد ہے عمر زندہ باد ہے عمر اہل بیت دی اکھیاں دا تارا خادم نبی دا گرانا ہے سارا خدا دی پسند ہے نبی دی مراد ہے عمر زندہ باد ہے عمر زندہ باد ہے پسند ہے نبی دی علی دی نبی دی مراد ہے عمر زندہ باد ہے عمر زندہ باد ہے سونا عمر تے پکا جنتی کھوٹی عمر دی خود ویکھی نبی کھوٹی عمر دی خود ویکھی نبی عمر بولدا ہے تے بندا قرآن عمر بولدا ہے تے بندا قرآن ہے عمر زندہ باد ہے عمر زندہ باد ہے حضرت عمر رضی اللہ تعالی عنہ اہل بیت نال محبت کر دے اور اللہ دی قسم اکثریت اینا دیاں مجالساں دے اندر حضرت عمر رضی اللہ تعالی عنہ سریام گالیاں دیتیاں جمدیاں نے عمر حسن نال اور حسین نال عداوت اور بغض رکھ دے رہے نے اور لوگو جڑا عمر دا منکر ہے وہ مسلمان ہو سکدا نہیں ہو سکدا صحابہ اپنی جان تو زیادہ اہل بیت نال محبت کر دے اہل بیت دے شہزادیاں نال پیار کریا کر دے سنیا دے عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرے آجے توجہ کرنا دارا فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اور لوگوں اے عظمت والے نبی دے گھر والے حضرت عمر رضی اللہ تعالی عنہ ایک دن ایک مجلس دے اندر بیٹھے ہوئے نے میرے امیرہ باہر ویکھے آوے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ کھڑے ہوئے نے تے آمدے نے بابا میں اجازت منگنا چاہنا میں تواڈے کول آنا چاہنا حضرت عمر فرمان دے نے رضی اللہ تعالی عنہ فرمایا عبداللہ حجے نہ آمی اجازت کوئی نے اور نال حضرت حسن کھڑے نے میرے امیرہ اینا ویکھے آوے کہ عبداللہ حضرت عمر دا بیٹا وے اینا نو اجازت نہیں ملی حضرت حسن ملن تو بغیر واپس ٹور جام دینے اور جدوں واپس آئے نے نا ایک دن ملاقات ہوئی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دینال فرمایا کدی ملاقات واسطے آونا حضرت حسن فرمان دینے میں ایک دفعہ آیا سا لیکن تُسا اپنے بیٹے نو اجازت نہ دیتی میں سوچیا اگر حضرت عمر دے بیٹے نو اجازت نہیں ملی تے میں انجی واپس آ گیا سا حضرت عمر بن خطاب فرمان دینے رضی
رضی اللہ تعالی عنہ فرمایا میرے حسن تسی اجازت تو بغیر آ جایا کرو میں اپنے بیٹے نو اجازت دے مانگا لیکن تسی جدو مرضی میری مجلس دے اندر آؤ اور لوگوں عمر محبت کر دینے حضرت حسن رضی اللہ تعالی عنہ دینال عقیدت رکھ دینے پیار رکھ دینے اور لوگوں تیسرے صحابی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ میرے ابیرہ ایک خالو لگ دینے رشتے دے اندر حضرت حسن و حسین دے رضی اللہ تعالی عنہ اور جدو حضرت عثمان تے اینا باقیاں حملہ کی تاوے عثمان دے پہرا دین والے حسن سن تے حضرت امام حسین سن رضی اللہ تعالی عنہ میرے ابیرہ توجہ کرنا دارا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ حضرت حسن و حسین محبت پیار کر دے جن میرے ابیرہ حضرت علی رضی اللہ تعالی عنہ دا آخری ویلہ زندگی مک گئی ہے آخری ویلے دے اندر حضرت حسن تے حسین بیٹھے نے حضرت علی فرمان دینے اے میرے شہدادیو میں چند وصیتاں تے نصیحتاں کرنا چاہنا ماں اے مسلمانوں آخری ویلہ زندگی دا آ جاوے نا اپنے بچیانوں اچھیاں نصیحتاں کریا کر اپنے بیٹھیانوں اے زندگی گزارم دے دستور دسیا کرنا آخری ویلہ جدوں آخری زندگی دیاں اے کڑیاں آ جاون اپنے بچیانوں نماز دی دعوت دیا کر اپنے بچیانوں توحید دی دعوت دیا کر اپنے بچیاں دے دل دے اندر صحابہ و اہل بیت دی محبت پایا کر حضرت علی رضی اللہ تعالی عنہ آخری ویلہ فرمایا میرے حسن میرے قریب آ جا حسین میرے قریب آ جاؤ میرے ابیرہ حسن تے حسین بیٹھے ہوئے نے حضرت علی فرمان دینے اپنے دل دے اندر اے دنیا دا لالچ نہ رکھے آرے اپنے دل دے اندر دنیا دے اور پیسے دی حوث نہ رکھے آرے اور دوسری وصیت فرمائی آمدے نے فرمایا میرے بیٹے حسن تے میرے بیٹے حسین ایک گل یاد رکھے آجے دراؤ فرمایا اے میرے بچیو نماز ضائع نہ کرے آجے نماز نبی دی اکھیاں دا سکونے نماز جیڑی ہے اور مومن بندہ کدے بھی نماز نہیں جے چھڑ دا کافران دے اندر تے مسلمان دے اندر نماز ہی فرق کر دیئے میرے بیٹے اور نماز دا خیال رکھے آرے اور تیسری وصیت ہے بچیو زکاة ادا کرنی ہے تے اپنیاں لونڈیاں دے نال زیادتی نہ ہوئے اپنے تو نیچے لوگاں دے نال محبت دا اظہار کرنا حضرت حسن رضی اللہ تعالی عنہ نے ساری اپنے باپ دیاں وصیتاں تے عمل کیتا وے اے مسلمانوں اولاد نیک ہووے نا اور تربیت چنگی ہووے نا تے ماں باپ دی کانڈ نہیں جے لگن دے دی اے ماں باپ دی عزت اندر کمی نہیں جے آن دے دی اے ماں باپ دیاں عزتاں بازاراں دے اندر نہیں جے رول دی اے اچھے ماں باپ ہوون تے اللہ اولاد نو میں چنگیاں بنا دین دے دے اے بال تمبے دی کوری ہندی تے اثر ہندا بچ بیاں جو کر دے ماں پیو لوگو اوہو کر دے پتر تیاں اہل بیت نال محبت حضرت علی دیاں وصیتاں آخری تے حسن و حسین نے انج دی زندگی گزاریے اے قیامت تے آ سکدیے ایسے ممبر و محراب تو قیامت تک آوازاں اوندیاں رہن گیاں اے صحابہ بھی جنتی نے اہل بیت بھی جنتی نے انشاءاللہ الرحمن میرے ابیرہ بڑے بڑے حسد کرنے والے حضرت حسن و حسین ایک دن حضرت حسن جو بدات دے اندر اترے نے نوجوانوں اے گل سننے والی دے جو حضرت حسن نکلے نے نواں لباس پائے
پایا ہویا وے انہاں نے خوشبو لگائیے میرے ابیرا بازار اندر اترے نے انہاں دے بال بڑے بڑیاں زلفاں نے خوشبو لگائیے نواں لباس پایا وے ایک یہودی سامنے نظر آیا ایدے دل دے اندر حسد پیدا ہو گیا اس یہودی نے بڑا وزن اٹھایا ہویا وے میرے ابیرا اپنے سر تے اٹھایا ایدے دل اندر حسد آیا تے پتہ کیا اندر آمینہ دلال نے آکھیا سی دنیا مومن واسطے قید خانہ میں اور کافر واسطے دنیا جنت میرے ابیرا توجہ کرنا ذرا اندر انج لگدا وے حسن تو اڈے واسطے دنیا عیش و آرام ہے ساڈے واسطے قید خانہ میں اسی ہی جنت اندر جاواں گے میرے ابیرا حضرت حسن دا لباس ویکھ کے سڑیا حضرت حسن دا میرے ابیرا ایک خوشبو لگانا اس وجہ تو اے حسد دے اندر آگے آوے میں علماء کرام نو کہاں اپنے لباس سونے پایا کرونا اے خوشبو دا استعمال کرنا میرے پاک پیغمبر علیہ السلام دی سنت اور جدو علماء کرام دا لباس اچھا ہوئے گا میرے ابیرا انہاں دا اٹھن بیٹھن دا طریقہ اچھا ہوئے گا میرے ابیرا آقا فرمان دینے جے اللہ تعالیٰ نے مال دیتا وے تو آڑے اوپر نظر آنا چاہی داوے میرے ابیرا حضرت حسن جو نکلے لباس ویکھیا یہودی نے اور جدوں اے گل کیتی ہے نا حضرت حسن دا جواب سنیا جے نوجوانوں فرمان دینے گل سن یہودی اے جڑا میں لباس پایا ہویا وے اے جڑی میں خوشبو لگائی ہوئی ہے اے میرے نانا جی دی سنت سفید لباس پانا تے خوشبو لگانا جڑی تو اگلی گل کیتی ہے نا مومن واسطے دنیا قید خانہ میں جو کچھ میں پایا وے اے دے نالو 1000 گنا زیادہ اللہ دی جنت سونی ہے 1000 گنا زیادہ خوبصورت ہے میرے ابیرا تے جڑی تو گل کر رہا میں تو پسینے دے اندر تو لکڑیاں دا بوجھ اٹھایا ہویا وے اے دے مقابلے دے اندر جہنم جیڑی ہے میرے ابیرا کئی گنا زیادہ ڈونگی ہے جہنم کئی گنا زیادہ سخت ہے جدو توانو جہنم اندر سٹھیا جائے گا تو اسی کہو گے اے دے نالو دنیا دی زندگی بہتر ہے تو اڈے واسطے نبی پاک نے فرمایا سی کافرہ واسطے دنیا جیڑی ہے میرے ابیرا اے جہنم عیش و آرام ہے مومنہ واسطے قید خانہ میں بڑے بڑے حسد کرنے والے حضرت حسن و حسین تو جلیا کر دے سن میرے ابیرا گل مقدی مقامن سنے دے درہ ایک دن حضرت حسن رضی اللہ تعالی عنہ دے قریب ایک بندہ آیا اندر سونیا میں ایک کام دی غرض نال جا رہا میرے نال چلو نا حضرت حسن اٹھے تے ٹور پہندے نے تے ایک کہن والا کھیندہ وے اندر حسن میں حضرت امام حسین دے کول گیا سا میں جا کے آکھیا سی میرے نال چلو نا حسین نے آکھیا میں اتقاف تے بیٹھا ہویا میں نہیں جا سکدا حضرت حسن فرمان دینے رضی اللہ تعالی عنہ فرمایا جڑا کسے دے کام آؤندہ وے اور جڑا کسے دے کام آؤندہ وے اللہ 3 مہینے اتقاف بیندہ ثواب عطا فرما دینے اور 3 مہینے اتقاف بیندہ میرے ابیرا مسلمانوں اگر تواڈی وجہ تو کسے بندے دا کام آسان ہو جاوے اور تواڈی وجہ تو کسے دیاں مشکلہ ختم ہو جاون تواڈی وجہ تو کسے واسطے آسانیاں پیدا ہو جاون اور آسانیاں کرنیاں چاہی دیاں نے جے آسانی نہیں کر سکدا تے کسے دیاں راواں تے اندر کنڈے بھی نہ بچھایا کر اور کسے دا رستہ بھی تنگ نہ کریا کر اور کسے واسطے ازمیشاں تے پریشانیاں دے دروازے بھی نہ کھولیا کر میرے ابیرا حضرت حسن رضی اللہ تعالی عنہ انام دی تربیت لوگاں دے کام آن والے اور لوگاں نال محبت کرنے والے توجہ حضرت حسن رضی اللہ تعالی عنہ روانہ ہوئے نے
او لوگوں مدینے دیاں گلیاں دے اندر حضرت حسن جا رہے نے، اور مدینے حسن اس وجہ تو آئے نے میں اتھے جا کے علم حاصل کرانگا، انہوں لکھن پڑھن دا شوق بڑھاوے۔ میرے ابیرہ مدینے آئے نے اس گردنال حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ مدینے دیاں گلیاں دے اندر ایک وقت ایسا آیا وے، انہاں دیاں بیویاں دے اندر اختلاف ہویا وے۔ میں واضح گل نہیں کرنا چاہتا سنیا نے، انہاں دی ایک سے بیوی نے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ نو زہر دے دیتا وے۔ میرے ابیرہ جدوں زہر دیتا وے نا مدینہ میں اور روزہ رسول دے قریب حسن زندگی گزارے نے، اور جدوں زہر ملے آوے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ فوراً قریب آئے نے، اور ویکھیا میرا ویر تڑف رہے آوے، اور میرا ویر بڑی تکلیف دے اندر ہے، اور نوجوانوں پائی جڑے ہوندے نے، اور بڑے ویر ہوون یا چھوٹے ویر ہوون، اللہ پاک نے نام دے دل اندر بڑی محبت رکھی ہوندی ہے۔ اپنے ویرام دا صدمہ کسے کولوں میں برداشت نہیں جے ہوندہ، اپنے پائیام دا دکھ کسے کولوں میں برداشت نہیں جے ہوندہ۔ اور زمنن گل آگئی تھے میں کرنا چاہنا ہوں، پچھلی جمعرات والے دینا میرا ویر حنزلہ محمدی توسی سارے جان دیو، اسی ایک سفر تے جا رہے ہیں، رستے دے اندر ایک تکلیف ہوئی ہے نا، میرے ابیرہ پینڈس دی تکلیف، اس تکلیف دی وجہ تو پینڈس پھٹ گیا، اور جدو میں ہاسپیٹل دے اندر گیا انہاں جلدی دے نال آپریشن کیتا نا، اور بے ہوشی دی حالت دے اندر میں ویکھیا جدو باہر لے آمدا بے ہوشی دی حالت دے اندر، اور پڑھ رہے اپنی زبان تو لا الہ الا اللہ محمد الرسول اللہ، بے ہوشی دی حالت دے اندر پڑھیا تے میں جدو او دی حالت ویکھیے اللہ دی قسم باوضو ممبر تے کھڑا ہاں، اے تکلیف خونی جڑا رشتہ ہوندہ رے، اور نام دیاں تکلیفاں برداشت نہیں جے ہوندیاں، میں 2 گھنٹے ہاسپیٹل دے اندر روندہ رہا، حالت ویکھے اللہ اس میرے ویر نو شفائے کاملہ عاجلہ عطا فرما دے وے، اور 2 جمعے ہو گئے پڑھان واسطے نہیں آیا، میرے ابیرہ اللہ صحت دے وے، اور پائیام دا صدمہ اپنے ویرام دا صدمہ برداشت نہیں جے ہوندہ، اور پائیام دے دردی ہوندے تے پائیام دیاں باواں، اور باپ سرام دے تاج محمد تے ماما ٹھنڈیاں چھاواں۔ میرے ابیرہ توجہ حضرت حسین آئے نے آکے اپنے ویر نو روم دیاں وکھے آوے، حضرت حسن دیاں اکھاں برسیاں ہویاں نے، فرمایا ویر حسن کون ہے توانو زہر دین والا کون ہے؟ فرمایا جدے تے منو شاکے میں او دا نام نہیں جے لینا چاہتا، میں او دا نام نہیں لوانگا، ہو سکتا کوئی اور ہووے، میں نہیں چاہتا کسے تے ظلم ہووے، ایسا مدینے دیاں گلیاں دے اندر اور کسے نال زیادتی ہو جاوے۔ میرے ابیرہ حضرت حسن فرمام دینے میرے ویر حسین تسی میرے ویر میریاں 1-2 وصیتاں سنیاں نے، فرمایا میرے ویر حسین منو روزہ پاک دے اندر دفن کرے آلے، امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دے کولوں اجازت لے آلے تے منو نانا جام دے قریب دفن کر دے آلے۔ اے میرے دل دی حسرت میرے ابیرہ تے اگلی گل فرمان دینے، اگر منو ایتھے دفن کرن اندر کوئی فتنہ بڑپا ہو جاوے تے اس فتنے دے اندر نہ آیا جے اور قتل و غارت نہ کرے آجے، منو مسلمانم دے قبرستان اندر دفن کر دے آجے۔ میرے ابیرہ حضرت حسن فرمان دینے میری دوسری وصیت ہے، فرمایا میرے ویر حسین لڑائی نہ کرے آجے، انہاں مدینے دیاں گلیاں دے اندر خون نہ بہایا جے۔ میرے ابیرہ توجہ حضرت حسن وفات پاگے، اور جدوں وفات ہوئی ہے نا حضرت سعید بن عاص رضی اللہ تعالی عنہ نے جنازہ پڑھایا حضرت حسن دا، اور جدوں
لے کے چل پہ روزہ پاک دے وال حضرت امی عائشہ نے اجازت دیتی ہے اور جدو روزے دے قریب گئے نے مروان بن حاکم جیڑا وے اے مدینے دا امیر انہیں رولا پا دیتا وے نہیں اساؤ عثمان روزہ پاک دے اندر دفن نہیں ہون دیتا اسی حسنوں میں دفن نہیں ہون دے وانگے میرے ابیرہ انہیں ساتھیاں نو ملایا ایک لشکر تیار ہو گیا وے حضرت حسین نے تلوار پھڑیے انہیں آکھیا میں گردنا اڑا دے وانگا جے میرے بیر حسنوں اتھے دفن نہ کیتا گیا اتھے حسنوں دفن نہ کیتا گیا میرے ابی راستے صحابہ آئے نے آکھیا حسین تانوں یاد ہووے اور تواڈے ویر حسن نے آخری ویلے آکھیا جی کہ مدینے دے اندر خون نہ بہایا جے نشن مدینے نبی دے شین اندر خون نہ بہایا جے میرے ابیرہ حضرت حسن اور جدو وفات پائیے انہوں مسلمانوں دے اور جنت البقیع دے اندر دفن کر دیتا گیا اور نبی دا نواسا جیڑا وے حضرت حسن دی شہادت ہوئیے میرے ابیرہ توجہ اسی تے انہوں دی شان میں مننے 48 سال عمر گزریے حضرت حسن 48 سال زندگی گزار کے میرے ابیرہ مدینہ جنت البقیع دے اندر لیٹے نے اور جتھے بڑے بڑے صحابہ دیاں قبرانے اور جتھے عثمان رضی اللہ تعالی عنہ دی قبرے اس مدینے دے اندر اور جتھے سیدہ حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ دی قبرے اور جتھے سیدہ فاطمہ میرے نبی دی بیٹی دی قبرے میرے ابیرہ اتھے آرام فرمانے حضرت حسن جدو شہید ہوئے نے وفات پاگے نا میرے ابیرہ صحابہ حضرت حسن دی قبر تے کھڑے ہو کے اتنی دیر دعاواں کر دے رہے نے اور لوگوں صحابہ دی محبت حسن نال بھی ہے صحابہ دی محبت حسین نال بھی ہے جیڑا کوے صحابہ حسن و حسین نال محبت نہیں کر دے حسن نال حسین نال پیار نہیں کر دے انہم دا دائرہ اسلام نال تعلق کوئی نہیں نوجوانوں حسن بھی آلہ ہے حسین بھی آلہ ہے میرے نبی نے فرمایا حسن تے حسین دو میں اے جنتی نوجوان نام دے سردار نے میرا حسن جیڑا میرے آقا علیہ السلام نے دیکھیا حضرت حسن دے ہاتھ دے اندر کھجورا میرے نبی علیہ السلام دیاں نگاما پہیاں حضرت حسن کھجورا کھانا چاہمدے نے نبی پاک علیہ السلام نے روکیا فرمایا سید جیڑا ہوندہ ہے او دیتے صدقہ حرام ہوندہ ہے صدقہ دیڑا ایک کھجورام دا پتہ کوئی نہیں صدقے دیاں نہ ہومن میرے نبی حسن دی تربیت کیتی ہے حسن و حسین میرے نبی اپنے کندیاں تے اٹھایا کر دے اور حضرت عبداللہ بن عباس فرمان دینے میں ایک دن وکھیا نبی پاک علیہ السلام مسجد نبوی دے اندر آقا سجدے دے اندر نے حضرت حسن میرے نبی علیہ السلام دے آکے اوپر بیٹھ گئے میرے نبی علیہ السلام نے سجدہ لمبا کیتا ہے جدو سجدے تو ٹھٹ سار اٹھایا آہستہ اٹھایا تے میرے نبی علیہ السلام نے فرمایا سارے صحابہ اللہ دے رسول حسن توڑی کمر تے بیٹھا فرمایا جڑا حسن ہے جڑا حسین ہے اے میرے دو دنیا تے پھولنے ایک نو حسن کیا جاندہ ہے دوجے نو حسین کیا جاندہ ہے اللہ کے دعا ہے اللہ ساڑے دلام دے اندر انام دی محبت پا دے وے انام دا پیار مزید بڑھا دے وے جڑا صحابہ و اہل بیت نو نہیں ماندہ او دا دائرہ اسلام نال کوئی تعلق نہیں اسی محبت کرنے ہاں صحابہ نال اور نبی پاک دے گھر والے نال اس ہاڑے امام دا حصہ ہے اللہ کے دعا ہے اللہ جتنے شہدائے اسلام نے اللہ سب دیاں قربانیاں اپنے دربار اندر قبول و منظور فرمائے سارے ساتھی وقت دنال تشریف لیا کرو انشاءاللہ الرحمن اگلا جمعہ اسی طرح واقعہ کرب و بلا اور شان حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے عنوان تے ہوئے گا سارے ساتھی وقت دنال تشریف لے آجے اللہ تواڈی میری حاضری قبول فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین